سلمانو اللہ فرمے دے میرے بندے جتانی پیاری شے میرے راہ وچ تہاں وڈاونی کائنی محبوب چیز میرے راہ وچ خرچ فرماونی نی کامل نیکی تہاڈے نصیبے وچ آونی کائنی میرے آقا کریم دے رنگے ہوئے میں قربان تھیواں حضور دے عاشق تا ڈھیر لیکن کامل فرمے دن وے میاں رب دی مخلوق کے ترائے قسم دے لوگ ایک اور لوگ جڑے رب دی راہ وچ چنگے تو چنگا کپڑا گھنتے دے دن چنگی تو چنگی جُتی غریب کو پویں دن جڑا قربانی کریں دن چنگے تو چنگا جانور ون کوہے دن جڑے کوکلے دی مٹی لہے دل ہلکے تو ہلکا کپڑا فقیر کو پویں دن جڑے پینجے جار جار ویندے کریں دن ہلکے تو ہلکی جُتی گھنتے دے دن ہلکے تو ہلکی جانور قربانی کتے ون بولیں دن ہتھوال بہانا بنے دن میاں کیا کروں مڑی پھنڈر تا سکو لفظی بھی نہ ہے وہ اللہ ہدایت دے بھی جانور نال منجاں بھریاں پہنتے کو لبدی نہ ہے تو یہاں کہ نہیں جنگو ہر کوئی ہلکا سمجھے سرکار فرمیندن جانور جیرا کوہے بولیا کر تاکہ تالا موٹا تازہ صاف ستھرا پھینتے رب دی راہ اٹھا کر اللہ سیدہ محبوبہ کمزور ہوئے تھے بھاویں طاقتور ہوئے کیوں فرمائنے یہ طاقت اللہ جانور قیامت علی دیارے تیری سواری بن سے تے پل کم پار گئے ایمان اللہ کہاں جے کو 4 بندے کھیلتے رہندن عیدگاہ تک تے کو پل کم پار بجے سے کیویں صحیح توجہ ہوئے تو اللہ صحیح حضور درنگے ہوئے ہر جمعہ کا تو اگوا دوں جو حضور دے عاشقو ہوں پاسے اللہ جتھا اللہ وانا سانے کیتے چنگئی تے جی اگر چنگئی نہ ہوئے تو بے شک چپ کر بہو نہ تا جواب دے سو سبحان اللہ کرے سو تے سرکار فرمائے اے نہانے جڑے رب دی رحمت جوش ہے چھو دیئے ہر ویلے ہندہ ذکر کرو ہر ویلے ہندہ ذکر کرو تسبیح پڑھو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اس سارا کچھ پڑھو تو راضی تھی دیولا جیولے چنگے لفظ ہوئے اٹھادا پاک سبحان اللہ کرنی چاہیے نبی سونے درنگے ہوئے فرمائے نے ترائے قسم وچوں ایک چنگے تو چنگی چیز ان دے راہ وچ قربان کرے دے بیا او ہے جڑا عبادت جو کرے دے ان دے وچ لالچ کو دور ہٹے دے مسلمانوں آج آپ ہی نمازہ پڑھ دوں لیکن سجدہ لے دوں تے آدھو ربا اسد کو دوزخ کم بچامی جنت عطا فرما لیکن مسلمانوں کامل فرمیندن وہ عبادت کی تھی تے لالا جج کی تھی یا دوزخ دے در کنو کی تھی ہوں گی محبت دے تکائی بھی کی تھی